اور خصوصاً رحمانی برادران دی اس محنت نو اللہ پاک قبول و منظور فرماوے. آمین. سادات کرام مسجد کے تشریف فرما ہیں. علماء اہل سنت دا جمع غفیر ہے. میرے تو پہلے ازہر برادران عزیز مکرم ظہیر عباس، اس دے علاوہ میرے سائنوں تو جان دے ہو نا، ایک قد میں چھوٹے ہیں مگر شان وچ بڑے بلند ہیں. سبحان اللہ. میں انہاں دا بھی شکریہ ادا کردا. اللہ تہاڈی حیاتی کرے. ہن مینوں ویکھ رہن بھی مولوی مینوں اجازت ہی دے، میں سویرے ڈیوٹی بھی کرنی ہے، تو میرا خیال ہے اجازت دے ہی دیوی ہے. ٹھیک ہے نا جی؟ ہاں جی. تسی جناب منت منی یہی بھی کھلو کے مولوی نو سننا ہے، اے سامنے آ جاؤ. منت منی ہوئے تو خیر ہے، میں منت نہیں توڑ رہا، سویرے دیکھ نہ تانوں چاڑنی پے گا. ایک شعر تانوں میں سنانا، تہاڈی طبیعت دا مینوں پتہ لگ گیا سی. ویسے پتہ لگ گیا تھوڑا بہتا، پھر بھی پتہ لگ گئی سی. تیری سمجھ میں کہاں یہ اصول آتے ہیں، پھول کے پودوں پہ ہمیشہ پھول آتے ہیں. سبحان اللہ. کیا بات ہے، کیا بات ہے. سبحان اللہ. تیری سمجھ میں کہاں یہ اصول آتے ہیں، پھول کے پودوں پہ ہمیشہ پھول آتے ہیں. نبی کا میلاد مناتے ہیں اسی لیے عشق سے، ایسی محفلوں میں ہی تو بچڑا رسول آتے ہیں. شاباش شاباش شاباش. اللہ تہاڈی حیات. ایک اور شعر سید میرا دل ہے میں پڑھ دیواں. یہ میں پچھلے دیوارا اسلام آباد وچ پڑھیا ہے اور اتنا مینوں داد ملی ہے جدی کوئی انتہا نہیں. تو تسی دعا چ دے سو تو میں پھر بھی راضی ہوں. میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن، میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن، فرشتے اسے دیکھ کر جھومنے لگے. میرے کفن پہ جو لکھا تھا نام 5 تن، فرشتے اسے دیکھ کر جھومنے لگے اور پھر اپنے سوال و جواب چھوڑ کر منکر نکیر میرا ہی کفن چومنے لگے. واہ واہ. جیو میرا بیٹا، جیو میرا بیٹا. بیٹا تو حیران ہویا بیٹا، حیران ہویا بیٹا. حضور کا ذکر جتنے آئے بیٹھے ہو اللہ تعالیٰ سلامت رکھے. کیمرہ مین کافی سارے کھڑن بچے، انہاں واسطے بھی دعا کر دیو جی اللہ انہاں دی بھی نوکری قبول چا کرے. تھوڑا جیاں اپنے آپ ہی نیڑے آ رہے ہو جی، میں ہن تانوں کیا آکھ سکدا جی، تھوڑا ہور نیڑے آ جاؤ سرکار مہربانی. انہوں نہ چھیڑ بھائی، ٹھیک چل رہے ہیں کیوں چھیڑدا پیا. مہربانی سے اللہ قبول فرماوے، اللہ قبول کرے. اے المصطفیٰ ساؤنڈ والے ساڈے نال بڑا پیار کر دیں اور انہاں دی وجہ نال ہی میں تواڈے زیارتاں واسطے حاضر ہویا. اللہ مینوں دل نال پڑھن دی توفیق عطا فرمائے. آمین. ٹھیک ہے آواز یار؟ اچھا آواز ٹھیک، چلو ٹھیک ہے. ہاں لوگ سویرے کو مبارکہ دے میں تو پھر سمجھائے بھی مولوی آیا. سبحان اللہ. سید بیٹھن دعا چکر سے بیٹا آپ تشریف رکھیں، مجھے خوشی ہو گئی. الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا الشمس الضحیٰ سبحان اللہ. بدر الدجا صدر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنا. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید. فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. عمر بھی ڈھل گئی تے رات بھی ڈھل گئی. کیا بات ہے. ربانی برادران مینوں 22 سال ہو گئے نبی نبی کر دے تے عادت دل نال پڑھن دی. تسی 10 بجے دے 9 بجے دے بیٹھے ہو، تھک بھی گئے ہو تو ریسٹ کر لو. کوئی ایسی بات نہیں، تواڈی حاضری لگ رہی ہے سرکار.
میں اس واسطے آدھا پیا عمر بھی ڈھل گئی تے رات بھی ڈھل گئی تے ڈل گئے اتھروں سارے عمر بھی ڈھل گئی تے رات بھی ڈھل گئی تے ڈل گئے اتھروں سارے جلے ذکر چ ساری زندگی گزری او کیوں نہ منہ دکھلاوے بھیجا روز پیغام اے باد صبا میں نکمے نو گل لاوے آ جعفر ہن مر کے ویکھو متا یار قبر وچ سائیں اللہ تو کو سلامت رکھے مالک توڑی اے قبلہ خیرات قبول کرے سجدی میں جیب وچ پہنا ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہو جس کے دل میں حسین ہوگا نہ کئی ملک دی سفیری تے خوشاں نظر مال دولت امیری تے خوشاں تے نوشائی ہوئے یارا مبارک میں پنڈتن دے دردی فقیری تے خوشاں بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہ سراج بھی وہ منیر بھی وہ نبیوں کا ہے پیر بھی بلغ العلا پہ کمال ہی وہ آمنہ کا لال بھی کردار بے مثال بھی محبوب ذل جلال بھی کشفت دو جاب جمال ہی ہے نبیوں کا وہ تاجور وہ رسول کا ہے دل بر وہ فرشتوں کا ہے افسر حسنت جمیع خصال ہی علم نشرح جس کا سینہ ہے شہر جس کا مدینہ ہے سبحان اللہ سبحان اللہ علم نشرح جس کا سینہ ہے شہر جس کا مدینہ ہے غلاب سے بہتر پسینہ ہے صلی علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ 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 جلال جمال کمال نوال خیال اقبال صلی اللہ بخت طاقت وقت صلی اللہ اسم جسم قسم صلی اللہ فجر ظہر عصر حنین خندق بدر لوح شمس قمر صلی اللہ شرافت امانت صداقت دیانت فصاحت بلاغت امامت رسالت صلی اللہ عرب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر 12 ربیع الاول دی رات رحمت دی برسات عرشاں تو آئی سوغات اس سوغات دی کیا ہی بات بی بی آمنہ دا بیڑا ہے رحمت دا بسیرا ہے اس چکا لے او بھاج گیا اندھیرا ہے اگلے جملے تے اس زمین بھی گواہی دے گی کہ حلالی ماما دے پتر جڑ گئے اما حلیمہ دا ذکر پیا کرے نا طائف تو تری ہے گدائی ہے جدا نا حلیمہ بائی ہے آپ ابازار ہے ڈاچی لاچار ہے گھر والا بیمار ہے جدن چایا نبیاں دا سردار ہے ڈاچی دی وات گئی رفتار ہے شاباش ڈاچی دی ود گئی رفتار ہے اما حلیمہ میرے نبی نو چایا سینے نال لایا چہرے تو کپڑا ہٹا کے بی بی میرے نبی دے متھے دا بوسا فرمایا بی بی ایک نعرہ لایا جعفر قریشی نے اپنی زبان جو نعرہ حلالی ماواں دے پترا نو سنایا پتہ نہیں کینو مزہ آیا اللہ توڑی
حیاتی کرے جی مہربانی جی مہربانی بی بی میرے نبی نو چاہ کے آدیے آ گئے مصطفیٰ مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا اللہ کرے ہاتھ کسی دن محتاج نہ ہو میں آ گئے مصطفیٰ مرحبا مرحبا سندھی ٹوپیاں لیا آ گئے مصطفیٰ مرحبا خدا دی قسم ہے تو میں نو چنگا لگدا پیا پتہ نہیں میرے سونے نو کتنا چنگا لگدا ہو سے آ گئے مصطفیٰ مرحبا مرحبا جڑے سٹیج تے بیٹھے ہو ہاتھ چالو آ گئے مصطفیٰ مرحبا جیو سید آ گئے مصطفیٰ مرحبا مرحبا خوش ہے ارض و سما مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا مرحبا جیو آ گئے مصطفیٰ مرحبا مرحبا تائیاں آکھیا حلیمہ آتا گیا مصطفیٰ بچے دا ساڑے کول بھی ہیں کہ تو کیرا بچہ لے آئی ہیں بی بی آدھی ہے تسی بچے لے کے آئی ہو میں سچے لے کے جی تسی بال لے کے آئی ہو میں محبوب ذوالجلال لے کے آئی ہوں انہاں کے درائے دے چہرے نو کپڑا ہٹا سانو دیدار کرا جلے بی بی دیدار کرایا بی بی متھا چم کے تعارف کرا رہی ہے بی بی آدھی کیا ہے بی بی آدھی ہے سورت آلائی دی سیرت آلائی دی کیا بات ہے شوکت بھائی سبحان اللہ سورت آلائی دی سیرت آلائی دی سورت آلائی دی سیرت آلائی دی اس سے سب تو جدا مرحبا مرحبا ہاتھ کسی کا محتاج نہ ہو میں کسی نو نہیں آکھنا ہاتھ چکو تے ہاتھ رکھو جڑا چاہے گا میں شابش دیاں گا جی جی اس سے سب تو جدا مرحبا مرحبا اس سے سب تو جدا مرحبا مرحبا اس سے سب تو جدا مرحبا مرحبا اس سے سب تو جدا مکے دا بازار ہے اس بازار وچ مکے دے بڑے بڑے سردار بیٹھے ہوئے ہیں کہ انہاں سرداراں وچ نبیاں دا سردار پہنچ گیا سبحان اللہ سبحان اللہ او ہن دکاناں دے سردار اے ہن نبیاں دا سردار او ہن زمیناں دے سردار او ہا رسولاں دا سردار میرا نبی کلا نہیں گیا نال حضور دے یار بھی ہیں سیدنا صدیق اکبر نال ہے فاروق اعظم سرکار نال ہیں ذوالنورین نال ہیں میرا مولا علی نال ہے تے پنجویں ہستی دا نام ہے لونا ہے تے تواڈے چہرے تے نور آ جاونا ہے ایک صدیق اکبر سیاں دوسرا فاروق اعظم ہا تیسرا ذوالنورین ہا چوتھا مولا کائنات دا سیدہ دا جڑا پیچھے بتا ہا نا او ویسے بظاہر رنگ دا کالا ہا مگر راوی او دے اوتے خود کرما والا سارا چڑھ کے جعفر قریشی ساڈا مہمان ہے او دا نام تے دسا تے میں او دا نام دسے نا او دا نام کیا دساواں خوش او دے اوتے ذوالجلال ہے راضی او دے اوتے آمنہ دا لال ہے نا او دا سیدنا بلال ہے سبحان اللہ میرے لجپال باکمال نبی بے مثال نبی سوڑا نبی فرمیدہ ہے توجہ ہے نا جی میرا نبی فرمیدہ ہے یا اہل المکہ اسجدوا للرحمن ہوئے مکے دے لوگو اللہ نو سجدہ کرو اللہ نو اسجدوا للرحمن رحمان نو سجدہ کرو رحمان نو سجدہ کرو مجمع دے وچ ایک کونے دے وچ دو سردار بیٹھے ہیں بڑے بدبخت ہیں
میں انہوں دا نام ہی چاہ لینا ایک دا نام شیبہ ہا میرے بچوں دوسرے دا نام ولید بن مغیرہ ہا ولید بن مغیرہ شیبہ دی ران تے ہاتھ مار کے آدھا لے یہ کام ویکھو کسی ویلے آدھا میں اللہ دا نبی ہوں رات نو گلاں سوچدا سویرے آدھا ہے میرے اوتے قرآن نازل ہویا ہے گلاں سوچدا آپ ہے تے آدھا ہے قرآن میرے تے نازل ہے بھلا یہ اوتے قرآن کیویں نازل ہوندا ہے میرے نبی نو حالی پتہ نہ لگا ہا تو آواز یہ محبوب چپ کر انہاں نو جواب میں خود دینا بھائی مطمئن ہو میرے میزبانوں میں تانوں عرض پہ کرنا سرکار اللہ تانوں خوش رکھے یقین فرماؤ مینوں روٹی چنگی نہیں لگتی جب تک میں محفل چج دی نہ پڑھا قسمت نال تسی سدے آئے تسی 100-200 بندے کٹھے ہو سو پھر تسی صلاح کیتی بھی مولوی منگاؤ تے میں آ گیا تے میں کوشش کراں گا میں تواڈیاں تعریفاں نہ کراں میں او دی تعریف سبحان اللہ او دی تعریف جی علامہ صاحب سب دی تعریف ہے میرے نبی حالی فرما رہے ہیں یا اہل المکہ یا اہل المکہ اسجدوا للرحمن اللہ رحمان نو سجدہ کرو کمینے کونے وچ بڑے کدن لو نمیاں گلاں سنو سجدہ کرو یہ روزانہ نمی گل کرتا ہے رات نو گلاں بناندا ہے سویرے آتا ہے میرے اوتے قرآن نازل ہویا ہے حالی انہاں دی بکواس ختم نہ ہوئی ہے اللہ نے اسی چوک وچ میرے نبی تے ایک سورت نازل کی تھی اس سورت کو قرآن کی دلہن کہتے ہیں دلہن کہتے ہیں اور اس سورت دیاں 78 آیتاں ہیں 78 آیتاں ہیں اور یقین فرماؤ اے سورت کوئی دل دا مریض پڑھ لوے سویرے سویرے تا مرض ختم ہو ویندا ہے مرگی دا مریض پڑھ لوے مرگی ختم ہو ویندی ہے گھر وچ جھگڑے دی آدا ہوویں اس سورت نو موبائل وچ چلا دیو جیویں چلدی رہے گی جھگڑے ختم ہو جاسن اور کسی دے تے جادو ٹونا ہوے اس سورت دی تلاوت کرے اس سورت دے صدقے اللہ جادو دا اثر مکا دیندا ہے میرا تجربہ ہے اور اگلا جملہ عزیز مکرم میں تواڈی نظر پہ کرے نا اس سورت 31 مرتبہ ہے فبأي آلاء ربكما تكذبان جڑے ویلے گھر والے زور دا پڑھ دین اللہ انہاں دے گھر وچ 31 نعمتاں ہر ویلے موجود رکھدا ہے اللہ گواہے اتو آواز یہ عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا او میرا نبی اے مکے دے چوکری ٹامک ٹوئیاں پہ مرے دن کہ محمد معاذ اللہ رات نو گلا بناندا اے تے سویرے سانو سناندا اے تے نالے آتا ہے میرے اتے قرآن نازل ہویا ہے انہاں کمینے لوگاں نو تیرے اتے شک کے میں شک دور کرن واسطے قرآن پہ بھیجدا اللہ پاک نے اسی ٹائم سورت نازل کی تھی سیدزادہ تیری جد دی قسمیں اللہ نے فوراً فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان نہیں دل کرے دا سبحان اللہ کوئی میں میرے اتے ترلے نہ کرو منتا نہ لو احسان نہ کرو میرے اتے اللہ دا اعلان ہویا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان کیونکہ نبی فرمایا اسجدوا للرحمن یا اہل المکہ او مکے آلے او رحمان نو سجدہ کرو تے انہاں کیا رحمان کونے اللہ جواب دے رہا ہے الرحمن وہ ہے رحمان وہ ہے رحمان علم القرآن جس نے محمد کو سکھایا خود قرآن اللہ اکبر سبحان اللہ بھائی کیا بات ہے جوڑی اس ٹائم رات 1:07 مجمع جاگے تے قرآن سنے دا مطلب ہے سنیاں نو قرآن سننا آگا الرحمن او ہے رحمان علم القرآن جس نے میرے
سکھایا قرآن اگے اللہ فرمیدا ہے خالق الانسان رحمان او ہے جو انسان نو بنایا ہے انسان نو بنایا ہے اللہ کتھے بنایا ہے کتھے بنایا ہے لو میں پھر قرآن دی سیر تانوں کروا رہا ہاں اللہ اٹ بندی ہے پٹھے وچ اللہ ہتھوڑا بندا ہے لوہار کول اللہ سٹیل مل وچ سٹیل دے برتن بندے نے تائیں سانو کتھے بنایا اللہ فرمائدا ہے حل اتا علل انسان حین من الدہر لم یکن شیئا مذکورا تیرا ذکر ہا میں تینوں بنایا اللہ کتھے بنائی انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا تینوں بنایا ایک قطرہ تیری اماں دا ایک قطرہ تیرے بابے دا او دوئیں قطرے دے وچوں میں 40 دن بعد انہیں دا رنگ تبدیل کیتا پھر 40 دن بعد انہاں نو غبارہ جا بنایا پھر غبارہ بنا کے پھر گوشت دا لوتھڑا جا بنایا او دادی آدھی بہو نو تو ہن ماں بننا لیے لیکن اے نہیں پتہ کالے دی ماں ہے یا گورے دی ماں ہے انے دی ماں ہے یا لولہے لنگڑے دی ماں ہے او انسان میں تینوں ماں دے پیٹ چ بنایا پھر کیویں بنایا الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کتھے تیریاں اکھاں رکھنیاں ہن اوتھے اکھاں رکھیاں کتھے تیرے بتی دند پاونے ہن اوتھے دند چ رکھے پھر انہاں وچ نرم زبان چ رکھی پھر 24 پسلیاں دتیاں 360 ہڈیاں دتیاں پھر اس تو بڑی گل اے ہے تینوں بنا کے پھر تینوں فارغ نہیں چھڈیا جیڑی تیری ماں اپنے بھانجے دا پیشاب نہ ویندی ہے مگر جنے تو جمیا ہے تیرا پیشاب بھی صاف کر دی ہے تیرا بوتھا بھی صاف کر دی ہے اے کائیں تیری ماں دے دل وچ پیار رکھیا ہے اے تیرے پیو نہیں رکھیا محمد دے رب رکھیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کیا بات ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک مسلط نہیں ہو گیا ہیں جی ٹھیک ہے جی الرحمن وہ ہے رحمان علم القرآن جس نے سکھایا محمد کو قرآن خلق الانسان جس نے انسان کو خلق کیا اگلی آیت سنو تو تھوڑا ہاتھ ٹھر جاوے اگے اللہ فرماتا ہے علمہ البیان ہم نے محمد کو تقریر کرنے کا طریقہ بھی خود سکھایا ہے علمہ البیان اساں نبی نو بیان کرن دا طریقہ بھی خود سکھایا ہے لو مولانا میں پڑھدا تا قرآن بیٹھا کچھ حیا کر رہا تیرا مولوی استاد تینوں طریقہ سکھاندا ہے کچھ کمی ہوندی ہے میرا استاد مینوں سکھاوے کچھ کمی ہوندی ہے تے جنوں خدا خود سکھاوے وہ کتنا بڑا عالم ہوئے گا وہ کتنا بڑا امام الخطبہ ہوئے گا وہ نبیاں دا خطیب ہوئے گا شاہ جی مینوں اس بندے تے ارمان لگسی جڑا سمجھ کے نہ بولیا تو آڈے میرے وچ کمی ہے نہ خدا وچ کمی ہے نہ مصطفیٰ وچ کمی ہے کیونکہ توحید او دیئے رسالت اے دیئے جگلت او دیئے مالک اے جبرائیل ہوتا ہے تے نوکر اے دائے
बुराक होता है सवारी मेरे नबी दिए, फर्क ये है वो कायनात बनाने वाला, आमना का लाल कायनात बसाने वाला है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लामल कुरान। इस चक का नाम क्या है? 469 दियां मावा बेटियां अगर स्पीकर ते सुन रही वे, मेरे हाथ बन्ने वेखो, सवेरे सवेरे उठ के सूरत अर रहमान जरूर पढ़िया करो। मेहरबानी की करो। ए मेरे हाथ बन्ने वेखो ते जड़े जट बंदे बैठे हो, जिम्मेदार बैठे हो, हल चलेंदे होए गुलूकार न लाए करो, मिरासी न लाए करो, बेहया न बनो, हया वाले बनो। सुभान अल्लाह। कुरान दा वास्ता मनो, जड़े वेले जमीन नु पानी लाया करो, बिज सटिया करो, उस वेले सूरत अर-रहमान ते सूरत वाक़िया दी तिलावत ला लई करो। अल्लाह दी कसम है मेरा नबी फरमांदा है, जेड़े वेले अर-रहमान ते वाक़िया दी तिलावत जमीन विच होएगी, अल्लाह बरकतां पा देगा, बरकतां पा देगा। इन करके ना वेखो, ओदी वजह ए है कदर नबी दा, एक ही जानन दुनियादार कमीने, कदर नबी दा जानन वाले सो गए विच मदीने। अर-रहमान, रहमानी शहबान, अल्लाह का ऐलान है, खबरदार मक्के दे पंडितों, मेरे नबी के बारे में ये ना कहो कि ये रात को बातें बनाता है, सुबह सुनाता है। ना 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 ना, सोचना ही नहीं। क्यों? वन नज्म इज़ा हवा मा दल्ल साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। अल्लाह फरमाता है, मैंने झुकदे हुए तारे दी कसम, मेरा नबी ना भुलिया है ना भटकिया है। एदे गले विच जड़ी आवाज आंदी है, ओ साडी हुक्म होंदा है तां आवाज निकलदी है। इन हुवा इल्ला वहयु यूहा, असी वही करते हैं ता बोलदा है। इस वास्ते एक अल्लाह दे वली ने शेर आखिया, आज मेरा दिल पिया करता है मैं ना पढ़ा, मैनू दुख लगेगा तेरी जवानी दी कसम। वो फरमाते थे कोई मिसल नहीं खोलन दी। क्या बात है, क्या बात है। मार्फत वाले बंदे नू पता लगेगा इस शेर दा, कि बेमार्फत बंदे नू पता नहीं लगेगा। कोई मिसल नहीं खोलन दी, और चुप कर मेरे अली इथे जान बोलन दी। जी अल्लाह तेरी हयाती करे भाई, बड़ा चंगा मेजबान है तू। आप दा शेर पढ़े नहीं, ये तो दादे दा फरमावन हा। हुण पोतरा पीर नसीर क्या आदा है, वो आदा है जग दा तबीब आया, जग दा तबीब आया, दुनिया वस पई है जद रब दा हबीब आया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अगर इजाजत दे दो, अगर इजाजत दे दो तो इस मौजू अगे टोरिए। तुसी भी राजी हो मेरे सरकार? कुरान की कसम है, ये बंदे अजीब लोग हैं। ये जी लाइटां क्यों लाई हैं जी, ये मर्चा क्यों लाई हैं जी, इवें चौक ते कब्जा कर लिया जी। तेनू ये नहीं पता हिजड़ा नच्चे तो तेरी जरूरत नहीं, क्योंकि अगले ने तेरी खुदी ते मुक मार के तेरी साह कट लेनी है। हकीकत है, मौत तक कुआं इत्थे लग जावे तेरी जरूरत नहीं, तू परो परो टपेगा। ये जिहड़ियां लाइटां लाइयां हैं ना, ये तेनू साड़न वास्ते नहीं लाइयां, उवें तो सड़े तो होर गल है। मेहरबानी कर। ये रहमानी बरादरान पे अल्लाह की रहमत है। किसी के फसाद में लगते हैं, किसी के नबी के मिलाद में लगते हैं। सुभान अल्लाह जी, सुभान अल्लाह जी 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 जी। किसी की कंजरों की याद में लगते हैं, किसी के सरकार के मिलाद में लगते हैं। ये आख दे बना जी, ये क्या है जी, इन्हें खर्चा कर रहे हो जी, यतीमा नू दे दो ते बेवा नू दे दो, बेवा ते यतीमा नू भी असी देने हैं। असी कोई सऊदी अरब तो रियाल लेके नहीं खाते, असा बरेलवी अल्हम्दुलिल्लाह साडियां तां महफिल
नारे तहकीक, नारे हैदरी। हाथ बुलंद करके नाराए रिसालत, नाराए रिसालत। लो शादी तुहाडे इस मजमे नू एक तकरीर सुनावन लगा। तुसा बहुत अच्छा सुन रहे हो, मैं तुहाडा शुक्रिया अदा कर रहा हूं, बहुत अच्छा सुन रहे हो। यकीन फरमाओ, अल्लाह फरमाता अर रहमान, वो है रहमान, अल्लाह अल कुरान, जिसने नबी को सिखाया कुरान, खलकल इंसान, और तुम्हें खलक किया, अल्लामाहुल बयान, और नबी नू बयान करन दा वल सिखाया। ईमान नाल किस रंग विच मेरा नबी तकरीर फरमाता। सुभान अल्लाह। ਅਸੀਂ ਤਾਂ ਲੜਦੇ ਆਂ, ਸਾਊਂਡ ਵਾਲਾ ਆਵਾਜ਼ ਖੋਲ, ਈਕੋ ਖੋਲ, ਬਸ ਈਕੋ ਚਲਾ, ਜਹਾਜ਼ ਚਲਾ ਤੇ ਹੱਥ ਚਾਓ, ਸਿਰ ਚਾਓ। ਉਹ ਬੰਦੇ ਦੇ ਪੁੱਤਰੋ ਇੰਜ ਨਹੀਂ, ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਕਦੀ ਉਸ ਤੋਂ ਤਾਂ ਪੁੱਛੋ ਉਹਨੇ ਤਬਲੀਗ ਕਿਵੇਂ ਕੀਤੀ ਹੈ। सुभान अल्लाह। वाह वाह वाह। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ, ਮੇਰਾ ਨਬੀ ਜਦੋਂ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਹਾਲਤ ਹੁੰਦੀ ਹੈ ਆਪ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਛੋਟੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਆਸਾ ਲੈ ਕੇ ਆਪ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹਨ, और सर इस रंग च बयान करते हैं जिवें खुदा ना खास्ता सतलुज विच पानी आ जावे ना बहुत ज्यादा, ते बंदा भजदा होया तुहाडे चक के चावे, ओए ओ तैयारी करो, ए दरिया तो सानू लऊए, दरिया लऊए। बंदे आखणगे भाई हुण देखो ए इन प्या आदा है, ये गल ठीक हो सी। बेअन ही नबी इस रंग विच तकरीर करते हैं, पता लगदा है पिछो कोई तूफान भी आंदा है, और सहाबा इंज न वेदे हैं, नबी दा मुखड़ा वेदे हैं। सुभान अल्लाह। सुभान अल्लाह। बोर तो नहीं भी होए बैठे। एक दिन मेरे नबी जहन्नम दा जिक्र पे कर रहे हैं। किस केड़ी शय दा? जहन्नम। जहन्नम दा जिक्र पे कर रहे हैं, और कुरान मजीद में 114 मरतबा जहन्नम दा जिक्र आया है। सरकार जहन्नम कोई छोटी शय नहीं, इसको महफूज रखे अल्लाह। आमीन। मेरे नबी फरमाते हैं अगर एक अंगारा 7 समंदरां में सट दो जहन्नम दा, तो पानी खत्म हो जावे कि मछलियां सड़ जावे। एक अंगारा जहन्नम दा मेरा नबी जिक्र कर रहा है, और सहाबा रो रहे हैं। किस्मत नाल इकट्ठे हुए हैं। रहमानी बरादरान नूं भी आखांगा सवेरे अल्लाह का शुक्र अदा करन, बल्कि हुण शुक्र अदा करन कि अल्लाह तेरी मेहरबानी ते साडे तो नबी दा जिक्र तक करवा। सुभान अल्लाह। यकीन फरमाओ, और तुसी भी रब का शुक्रिया अदा करो, इस गए गुजरे दौर में तुसा इस वेले नबी दे जिक्र चाहे बैठे। सुभान अल्लाह। मेरा नबी जहन्नम दे बारे में फरमा रहा है, फरमाया लोगो जहन्नम विच बहुत सख्त अजाब होना है। सहाबा किराम आखन लगे सदकता या रसूल अल्लाह, आका तुहाडी गल सच्ची है। एक सहाबी उठिया जिहदा नाम हजरत उकबा बिन आमिर है रजी अल्लाह तआला अन्हु, वो आदा है मन नजात या रसूल अल्लाह, सोना जहन्नम तो आजादी का तरीका भी तुहाडे कोल है? फरमाया नाम उकबा, हाँ है जी। क्या? फरमाया मेरी उम्मती अगर 4 काम कर सन, मैं उनका हाथ पकड़ के खुद जन्नत। सुभान अल्लाह। चार काम कर, 4 मेरे बच्चे, इस सारे पिंड वास्ते मेरी तकरीर है। मेरी मामा बेटियां भी सुन लो। मैंने गर्मी जून की बर्दाश्त नहीं होती, जहन्नम की गर्मी कितने बर्दाश्त होगी जितने सिंध सूरज न सवा दे देते हो, जमीन काबे दी होएगी। और उस दिन कोई किसी का नहीं। यौम यफिरुल मरउ मिन अखी व उम्मिही व अबी व साहिबतिही व बनी लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमइदिन शानुन युगनी। अल्लाह फरमाता है 5 रिश्ते, तेरा भीरा, तेरा पीऊ, तेरी माँ, तेरी बीवी, सारे तेरे तो पर हट जासे, कल्ला ही होएगा। लेकिन हजूर फरमाते हैं 4 काम तू करके आवी, तेरा हाथ नप के मैं जन्नत ले जाऊं। सुभान अल्लाह। तो अगर इजाजत दो तो मेरा दिल है मैं वो सफा तो मैं सुनूंगा। सुभान अल्लाह। सुभान अल्लाह। तो बाकी मेहरबानी करनी है जी, ये बहस ना की भाई ये क्या हो रहा है जी, लाइटा क्यों लग रही हैं, दफ क्यों बज रहा है। वो दफ वाला अपना काम कर रहा है, मैं अपना काम कर रहा, तेन वो चंगा नहीं लगता, चलो मेरे वाला तो चंगा लग रहा है। सुभान अल्लाह। सर ये तो नहीं होता ना। हुण खाने काबे विच बंदे दियां जेबां कटीज वेंदियां, बंदा काबे ना जावे मां गल्ला बोलो। ओ यार मदीने जाओ ना, मस्जिद नबी विच सर मैं तुहानू सही दसां
وہ لوگوں کے موبائل چھکی جی کا مطلب ہے پھر مادہ مسجد نبی نہ جاوی نہیں نک تے مکھی واوے نا میرے پترو نک نہیں کپیندا مکھی ہٹی دی ہے سبحان اللہ میرے میزبان ہی گناہگار ہیں میں بھی گناہگار ہوں جی لیکن جنہوں کا ذکر کر رہے ہیں وہ تو بڑے لجپال ہیں سبحان اللہ میرا نبی فرمائندہ ہے 4 کم میرا اللہ اس ٹائم تیرے نبی دے امتی آئے بیٹھے انہوں خالی نہ ولاوی آقا کیڑے 4 کم کریے اے ہے بیان میرے نبی دا نبی فرمے دن پہلا کم ایک کرو جی کیڑا فرمایا او امسک علیک لسانک اپنی زبان تے کسی دی غیبت نہ کرائے سبحان اللہ او امسک علیک لسانک کسی دی غیبت نہیں کرنی چغل خوری نہیں کرنی چکا لیو ساڑیاں لڑائیاں زبان تو شروع ہوندیاں ہیں تے پھر تحصیلاں تے ہائی کورٹاں وچ جا کے مکدیاں ہیں مہربانی کرائے نبی فرمیندہ ہے اولن او امسک علیک لسانک لوگوں اپنی زبان تے کنٹرول کرائے کسی دی غیبت نہ کرائے شاجی میں تھے قرآن دیاں تو ایتا پڑھنا چاہ رہے ہیں اللہ فرمیدہ ہے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ اے محبوب بندہ ہلاک ہو گیا جڑا پیٹ پیچھے غیبت کردہ ہے چگل خوری کردہ ہے اے بچ جاؤ مہربانی کرو اللہ گواہ ہے اپنی زبان تے کنٹرول کرو میں جاندہ اس ہستی نو قبلہ جڑی برادری وچ جاوے ہاتھ اپنی زبان دے تھلے نقش بندی صاحب پتھر رکھ کے جاندی آئی کئی پوچھیا اے کیوں کر دے ہو سرکار رو کے آکھن لگے یار ڈر لگدا ہے کدی زبان چو کوئی ایسا لفظ نہ نکل جاوے جدے نال اللہ ناراض نہ ہوئے آنکھو جعفر قریشی یہ کون ہے جڑا زبان دے تلے پتھر رکھ کے برادری وچ باندھا ہے اے او ہستی ہے جنوں میرے نبی 20 دفعہ فرمایا صدیق تو جنت وچ میرے نال ہوئے گا صدیق تو جنت وچ میرے نال ہوئے گا جڑا اج بھی میرے نبی نال آرام پیا کریندا ہے او تا اتنا احتیاط کردا ہے اسی مولوی غیبت کرتے ہیں نات خان نہیں رہدے تسی نہیں رہدے اے میرے ہاتھ بنے ویکھو زبان نو خنجر تے تلوار نہ بناؤ زبان نو بابا فرید گنجے شکر دی زبان بناؤ تاکہ مصطفیٰ بھی راضی ہوئے تے خود خدا بھی راضی ہوئے سبحان اللہ او امسک علیک لسانک زبان تے کنٹرول کر اچھا آقا دوسرا کم کیڑا ہے میرا لجپال با کمال نبی بے مثال نبی فرمیندہ ہے دوسرا کم اے ہے وَلْيَسْعَكَ بَيْتِكَ جڑے ویلے مزدوری کر کے آویں نوکری کر کے آویں گھر ٹک کے بہ گیا کر کسی دی دکان تے نہ بیٹھا کر کسی دے بینچ تے بینچ نو نہ توڑیا کر لڈو والے نال نہ بیٹھا کر او شطرنج والے نال نہ بیٹھا کر جتھے ٹی وی چل رہا ہوے اوتھے نہ بیٹھا کر بلکہ وَلْيَسْعَكَ بَيْتِكَ اپنے گھر وچ رہا کر آقا ایتا آسان کام میں فرمایا میں رحمت للعالمین امتیاں نو اوکھے کام نہیں دسن آیا اگر جنت جاونا ہے زبان تے بھی کنٹرول کرو اللہ تہاڈی حیاتی کرے صحیح دوسرا کام کیڑا ہے فرمایا اپنے گھر وچ رہے کرو فالتو ٹائم لوکاں دے ڈیرے تے لوکاں دیاں دکاناں تے نہ جاؤ آقا تیسرا کام کیڑا ہے سبحان اللہ تیسرا کام کیڑا ہے میں نہ پڑھسا جب تک تہاڈی توجہ نہ ہو سی سبحان اللہ
اور اے المصطفیٰ ساؤنڈ والا ریکارڈنگ کر لوے اے بھی کسی ٹائم جلے ایزی ہوگا اج کل مصروفیت ہے سنو گے یہ دن تمہیں بڑا فائدہ ہوئے گا یہ تقریر میں خود بڑا فائدہ دے میری میں تو خود بھی عمل کرنے کی کوشش کرنا میرا آقا فرمیدہ اللہ آپ کو سلامت رکھے میرا کملی والا فرمیدہ ہے پہلا کام اے ہے او امسک علیک لسانک اپنی زبان دے کنٹرول دوسرا کام اے بل یسعک محنت مزدوری کر کے آویں نوکری کر کے آویں گھر وچ بندہ چنگا لگدا ہے آقا تیسرا کام کیڑا ہے آقا فرمیندے نے آؤ اب کے خطیت ایک کدی کدی اپنے گناہاں نو یاد کر کے کلی جات بہ کے رو بھی لیا سبحان اللہ اپنے گناہاں نو یاد کر کے رو لیا کر قرآن کی قسم ہے اسی عجیب لوگ ہیں ساڑی فجر گزرتی ہے بستر وچ ظہر گزرتی ہے ٹکر کھاندے عصر ویلے پھر کھانا مغرب ویلے ٹی وی دے سامنے عشاء ویلے موبائل نو منہ مارے آتے چپ کر کے سو گئے واہ مسلمانا شرم نہیں آندی یار مس کال دے تا پورے والا ٹپ جانا ہے یار میسج کرے تا بابا شیر دیوان تو بھی اگا ٹر جانا ہے یار واٹس ایپ تے کال کرے تو میرا خیال پتہ نہیں کتھے کتھے پہنچ جاندے ہو مؤذن اذان دے وے تواڈی لت مسجد وچ کیوں نہیں ویندی او تسی نماز کیوں نہیں وے پڑھدے واسطہ منو خدا دا او جڑے نماز نہیں وے پڑھدے چٹ لیو او مہمانی برادری میں لکھ دینا تواڈے تو تا او مرغا بھی چنگا ہے جڑا 4 بجے بانگ دیوے گا تے آکھے گا چٹ لیو مینوں ویکھو میں میلا پانی پیتا ہے میں پھوسی وچوں دانا کٹ کے کھایا ہے میں ٹائم تے بانگ دے رہا اور میں گندم دا دانا کھا کے رب نو نہیں بھولیا تسی 20 روٹیاں پھیڑ کے کیوں رب سبحان اللہ سانو تے جی یہ تقریر آندی اگر یہ چنگی لگے تو سبحان اللہ کیا فائدہ آیا جی میں ساری رات ہی میں بس شور بچا کے ٹر جاؤں میرا کام ہے سر میں محنت نہ کرانا ساڈا کام قرآن سناون کوئی مننے یا نہ مننے دوئے جہانیاں ماریا ویسی جڑا حد قرآن دی بھرنے آقا فرمیدن آؤ اب کے خطیت ایک گناہ میں یاد کر کے کملا رو لیا کر رو لیا کر رو لیا کر ساسی کیا رونا ہے میرا بھیرا اللہ گواہ ہے اسی بڑے بے وفا ہو گئے ہیں ساڑھے تو تک کبوتر بھی چنگا ہے جیتا مالک اسر ویلے کھوکھے وچوں کبوتر نو باہر کڑھدا ہے پھر باجرا سٹ کے آدا ہے اڈ کبوتر اے نہیں آدا شاہ جی میں نو کھامن تا دے بلکہ او اڈ پوندا ہے لیکن جعفر قریشی نے ویکھیا ہے کبوتر اڈ رہا ہے لیکن او دی آنکھ مالک سبحان اللہ اے دے اوتے داد کون دے وے جنوں سمجھ آوے وہی دے وے نا سبحان اللہ خدا دی قسم اڈ رہا ہے مگر نظر اودی مالک والے پاسے ہے تے مالک ایک دفعہ دا ہے او اے نہیں آندا بلکہ او آویندا ہے مالک زمین تے کھلو کے آتا ہے وہ اپنے پر کٹھے کر کے مالک دے پیر وچ آ کے بہ ویندا ہے اے دا مطلب اے ہے نسلی کبوتر مالک دا آکھیا مندا ہے تے اصلی امتی محمد عربی دا آکھیا مندا شاباش لبیک لبیک یا رسول اللہ ہمیں جو خاتون ڈھال وتے ہیں ولوی لبیک دے نال وتے ہیں نال بول دو تو سارے بولو ول میا دا کیا پیا بھاویں جو خاتون ڈھال وتے ہیں ولوی لبیک دے نال وتے ہیں نال وتے
वलवी लबैक दे नाल वदे हैं, नाल वदे हैं, नाल वदे हैं। जी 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 मैं पढ़दा पिया, मेरा राह पर सोहना रज़वी, मेरा राह पर सोहना रज़वी, मेरा लीडर सोहना रज़वी, सोहना रज़वी। भावें जो दुखा तो निठाल वदे हैं, वलवी लबैक दे नाल वदे। हर बंदा लबैक दा नारा ना लावे, शुगर दे मरीज नूं मिठा नहीं पचदा, ब्लड प्रेशर दे मरीज नूं नमक नहीं पचदा, जोरा कैसा डालू वड्डा गोश्त नहीं पचदा। इस जग वालिओ किसी डॉक्टर तो पूछ लवे, दिल दे मरीज नूं घिऊ नहीं पचदा ते गंदे खून नूं नबी ते अली दा नारा नहीं बोलना। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदार खत्म नबूवत जिंदाबाद, ताजदार खत्म नबूवत जिंदाबाद, जिंदाबाद। राजी बैठे हो जी, खुश बैठे और मेरे मेजबान खुश हैं कि कोई नहीं? हाँ जी, पहला काम केड़ा है? शुक्र अल्हम्दुलिल्लाह, मजमे ने मेरी इज्जत रख ली है, मेरा मालिक का। पहला काम केड़ा है? ते दूसरा लोफर फिरो, लोफर होटलों के बाबा हैं? क्या करो फिर? शाबाश, वजन बनाओ अपना वजन जी। तीसरा केड़ा? आओ अब के कदी कदी गुनाह नू याद करके रो भी लिया। हाय हाय, ਤੁਹਾਡੀ क्या बात है जी सर, ਤੁਹਾਡਾ बड़ा शुक्रिया है, तुम बड़े ऐसा अंदाज में सुन रहे हो, मैं ਤੁਹਾਡਾ शुक्रिया अदा करदा। आओ अब के खतैया तक अपने गुनाहां नू याद करके कदे रो लिया कर। और कुरान दी कसम है, तुसां दा नबी दे उम्मती ही वे ना, मैं तां जानदा ओ बंदा जिन्हों मूसा अलैहिस्सलाम ही अपने पिंड चो कटवा छोड़िया ते फरमाया इदी अखां दे पट्टी बन के इनू ओ जंगल च छोड़ो, इनू पता ही ना लगे। जंगल च बंदे छोड़ के आ गए, पत्ते खा रहे आए, पानी पी रहे आए, जले मरण दा टाइम आया लेट गया। सज्जे वेखिया कोई नहीं, खब्बे वेखिया कोई नहीं, पिछे वेखिया कोई नहीं, अगे वेखिया कोई नहीं, ते फिर आखन लगा अल्लाह मैं तो बंदे मरदे वेखे, किसी दी मां नेड़े होंदी है, किसी दी भेड़ नेड़े होंदी है, किसी दे यार वीर नेड़े होने। अल्लाह मेरा तो कोई नहीं, ते जेदा कोई नहीं ओदा तू है। चंगे भले बंदे माता होने क्या वो सदके जावां सदके। मेरे नबी दे नौकरों ने आख्या अल्लाह जेदा कोई नहीं ओदा तू है, मैनू कल्ला ता ना मार। इधरों अख विचों हंज निकली है ते मक्खी दे सिर कने भी मेरा प्यारा बच्चा छोटी आई। अल्लाह रादी नामा कर ले। हाय हाय सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। अल्लाह राजी नामा कर लिया, अल्लाह शादी मनीट गया। वह विचों आवाज आई कलीम जी, मेरा अल्लाह फरमाया जंगल च जा, साडा यार फौत हो गया है, ओदा कफन भी तेरे जिम्मे, ओदा जनाजा भी तेरे जिम्मे, ओदा सपुर्द खाक करन भी तेरे जिम्मे। और ये भी ऐलान कर दे जेड़ा ए जनाजे विच आएगा ना, जेड़ा हर बंदा नहीं ये समझ आवे बोले जेड़ा आएगा मैं ओदे गुनाह भी एदे सदके माफ कर देंगा। सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। मैं बड़ा रादिया, मैं बड़ा रादिया जनाब, यकीन फरमाओ। फिर हजरत मूसा अलैहिस्सलाम आ गए तो वेखिया वो तो वो है जिन्हों आप ही कढ़िया ने मुंह ते ना कपड़ा रख के पीछे जावन लगे। गए पीछे आवाज आई हमारे दोस्त को छोड़कर कहाँ जा रहे हो? अल्लाह ये दोस्त है तेरा, अल्लाह से तैनू कढ़िया, फरमाता है कढ़िया ना मेरी यारी है। अल्लाह एक कीता ही फरमाया मैं खालिक हां, मैं मालिक हां, इन्हें मेरी दरवाजे विच बह के मैनू पुकारे है ते मैं ही ना सुना तो कौन सुनेगा? हाथ बुलंद करके नारा है हैदरी। यकीन फरमाओ
جڑے میرے بھیرا بیٹھے ہو نا جڑے میری عمر دے بیٹھے ہو تسی ایویں ایک منٹ غور نال سنو گے گل حضور دا جشن آون والا ہے یہ میلاد ہو رہا ہے اپنے رب نو نا آپ اللہ دی بارگاہ وچ آکھ دے واللہ تو راضی ہو جا او دے صدقے او دے صدقے ایمان نال قبر بڑی اوکھی ہے او بڑی اوکھی ہے او تسی حوالات تا جان دے ہو سو حوالات اوکھی ہوندی ہے جیل اوکھی ہوندی ہے چکی اوکھی ہوندی ہے تے جتے روشن دان ہی کوئی نہ ہوئے سوراخ ہی نہ ہوئے وہ کتنا اوکھی ہے جڑے میری عمر دے بیٹھے ہو میری اس گل نو دل وچ بھی رکھنا ہے دماغ وچ رکھنا ہے خدا را نہ میری پڑھائی ویکھنی ہے نہ میرا امامہ ویکھنا میری گل ویکھنی ہے حضور کریم جیسا مہمان نواز دنیا وچ کوئی نہیں یہودی بچی جو آئی ہے یہودن بچی آپ نے اپنے منہ تو چادر لہا کے نا او دے سر تے رکھی ہے لیکن ایران دا ایک بندہ آیا ایران دے بادشاہ دا سفیر آیا میرے نبی نو ملن واسطے مسجد نبی وچ آیا نبی انہوں ویکھ کے رخ پھیر لیا علی فرمائے دینا آقا خیر کا ہے فرمایا میں اس کو دیکھنا نہیں چاہتا آقا کیوں فرمایا دیکھو نا یہ مرد ہو کر اس نے مونچھیں بڑھائی ہوئی ہیں داڑھی صفا کی ہوئی ہے میں انہوں دیکھنا نہیں چاہتا بس تسی مل لو تو انہوں روانہ کرو ہن میں نے دسو جیڑا نبی اپنے مہمان نو نہیں ملنا چاہتا تے تو تے میں مر جاویے تے مچھاں بدیاں ہوئی ہوں تے داڑھی ہوئے نا تے کفن تو کپڑا ہٹے تے نبی آکھ دے میں ہٹ جائے تو میرا امتی نہیں ہے تے پھر کیا کرے سبحان اللہ سارے اشارے ہوتے ہیں میں کوئی کلاشن کو نہیں تو مارنی نہ میں تھوڑے خلاف مقدمہ درج کراؤں نا میری جتنے تک لیمٹ ہے میں اتنے تک جاؤں گا بس آخر میری میں منبر پہ بیٹھا ہوں سر میں دسو نا میں ٹھیک پہ آدھا یا غلط وہ تو دادا ہو گئے بس کر ہون تو وال آن دینا 2-4 ہفتے آن دے دیکھ پھر تیرا چہرہ کتنا سونا ہوتا ہے مہندی پھیرے دی سنت رکھا بھایا رونق ویکھی چہرے دی بڑا غیرت مند مجمع ہے یار یہ جڑا ای بیٹھا کرنے میں کو تیرا پتہ لگ گئے جی ہاتھ بلند کر کے نعرہ حیدری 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 اور میری ماما بیٹیاں بھی اللہ کرے سی مینوں سن رہی ہو سن مینوں دسن کہ جڑے ویلے کوئی بڈھڑی فوت ہو جاوے انہوں کفن سمیت کتنا چادراں پواندیاں ہو تو میں دسینا میری بچیاں میری ماما جلے کوئی ماں فوت ہو جاوے مرد مر جائے تو اس کو 3 چادروں میں دفنایا جاتا ہے لیکن عورت کو 5 چادروں میں دفنایا جاتا ہے جیڑی مائی بیٹی میری بہن پردہ ہی نہیں کر دی ہیں تے پھر جلے قبر وچ جاسیں اس ویلے تو 5 چادراں پا کے جاسیں تے بازار وچ جاویں تو ایک ہی نہ پاویں منہ تو تیرا چہرہ اتریا ہویا ہوئے نبی فرما سے نہ ہٹ جا تینوں پتہ نہ میں بطول دا بابا سبحان اللہ سبحان اللہ جی تقریر اپنے بالکل اختتامی مراحل ٹر گئی ہے پہلا کام کیڑا آئی جی غیبت نہ کرنا جیو دوسرا گھر رہنا تیسرا نماز پڑھنی اللہ نے یاد کرنا گناہ میں یاد کر کے نہ جی رونا رونا یعنی آنسو بہا لینا یا آنسو نہیں آتے تو دل روکو گے بس اللہ میں راضی اللہ تو مہربانی کر ایمان نال ایک گناہ ساڈا ماں پیو ویکھے دیس گھرو دیس نکالا لکھ گناہ ساڈا مالک ویکھے پر پردے کجن سبحان اللہ بندے ڈرے ہوئے اسے بھی مولوی نہ منگا لے پتہ نہیں کیا کر کے جاندا ہے اچھا جی وہ بھی سنانا جی میں سنانا میرے پتہ جی میں سنانا پہلے یہ دی فرمائش نہیں یہ دی فرمائش پوری کر لینے کدی بھول نہ جاوی کنا سونا رب